کہ کل ویمی آئینی ترمیم کو بلاخر منظور کروا کی دا گئے حکومت اتے پوزیشن دے درمیان ایشو کافی نیہاں تو چلدہ پی آئی لیکن پیپلز پارٹی دے رہنماما دے وعدیاں دے برعکس سرائکی صوبے کو شامل نہ کرن تے سرائکی عوام میں حکومت دے خلاف شدید رد عمل پیدا تھی گئی حوالہ مزید تفصیلات ساؤنڈ سانگے سنل موجود ہیں ملتان دے بیورو چیف ندیم شاہ جی ندیم شاہ ساکر سیندے ویسو کہ سرائکی قوم پرستان دا حوالہ کیا رد عمل سامنے آندا پے جی یہ حوالے نال بڑا سخت قسم دا رد عمل سامنے آئے کیونکہ ہن پچھلے دیاں جڑا سپریم کورٹ وچ توہین عدالت دا کیس بھی آئی پیا او حوالے نال اتنا سرائیکی خطہ تے خاص طور تے ملتان وچ وزیر اعظم صاحب دے بارے ایک خاص ہمدردیاں دے جذبات پاتے ویندے ہیں تے وزیر اعظم سید یوسف رضا گیلانی جڑن وی ملتان آئے نتھا اپنے دورے دے دوران اور انہوں نے سرائیکی صوبے دے قیام دے حوالے نال وعدے بھی کیتے ہیں تے او حوالے نال جڑا ایک فریم ورک سوچا ویندا پیا آئی اے توقع کیتی ویندی پئی آئی کہ جڑا وی پی آئینی ترمیمی بل آ سی اندے وچ جڑا ہے پیا سرائیکی صوبے دے قیام دے حوالے نال شک شامل ہو سی لیکن اندے وچ شامل نہ کرن نال جتھے ایتھا لوگاں کو بڑی مایوسی تھئی ہے اور اندے وچ او حوالے نال بڑا ایک شدید انہاں دا رد عمل بھی سامنے آئے ایک حوالے نال جڑے اندے سیاسی اثرات ان پہ اور جڑا سرائیکی صوبے دے حوالے نال جڑے مسائل پیدا تھی سن حکومت واسطے بھی اور خاص طور تے ایتھوں دے علاقے دے لوگاں واسطے بھی سارے نال ایتھا سرائیکستان قومی اتحاد دے اچھا ندیم شاہ تساں انہاں دے نال وی گال کرے سو لیکن جویں تساں رسیندے پے ہاوے کہ عوام وچ کافی رد عمل پاتا ویندا پے تے ہن کیا سا آکھ سکدے ہیں کہ پیپلز پارٹی دا ووٹ بینک جڑا ہے انہاں علاقیاں دے وچ کمزور تھی گئے کیونکہ پی ایم کو جڑا فرد جرم عائد کیتی گئی ہے تساں رسیندے پے ہاوے اون تو بعد کچھ ہمدردی حاصل کرنے چ کامیاب تھے ہن ہن کیا تساں دیکھدے پے مستقبل جی او میں تاکو اندے چھ بنیادی گاڑ ہے پائی کہ جیڑے اتھا پیپلز پارٹی اور مسلم لیگ نون انہاں دو ہاں چھ ایک واضح فرق ہے پیا کہ پیپلز پارٹی دے جیڑے اتھا سرائیکی علاقے میں جیڑے ایک ہمدردیاں دی بنیادی وجہ ہے پائی لوگ اے سمجھ دین کہ اے سرائیکی صوبہ بنے سن اور سرائیکی لوگ نال انہاں دے زیادہ ہمدردیاں پہ لیکن ای قسم دی جڑی صورتحال پیدا تھئی ہے اوندے نال اے آکھ نہیں سکدے جڑے تجزیہ نگار ہیں دیکھو پیپلز پارٹی نے بالآخر مجبور تھی کہ پنجاب تو انج ایک سرائیکی علاقے دی تنظیم وی بڑھ کے اون دی وجہ ہے کہ ایتھوں انہاں دے اپنے کارکنان دا پریشر آئی پیا ایتھوں لوگاں دا پریشر آئی پیا اور او چاہندے ہن کہ جڑا ہے نا پیپلز پارٹی ون سٹیپ فارورڈ اندے وچ سرائیکی صوبے واسطے ایک کرے اور اندے وچ انہاں دا ایک توقع ہے لیکن انہاں دے بڑی مایوسی تے ہے جتھے تک تعلق ووٹ بینک دے حوالے نال تے ایتھا سیدھی سادھی ایک سرائیکی علاقے وچ جڑی ایک پولرائزیشن ہے پئی ووٹ دی تقسیم دی اندے وچ پیپلز پارٹی کو جڑا ایج پیا او یو سرائیکی ہومن دا ہے کہ سرائیکی لوگاں نال جتی تا مطلب جتنا کیونکہ سرائیکی لوگ جتی تا مطلب ڈیموکریسی واسطے انہاں دی سٹرگل ہے پئی انہاں دی مارشاں دے خلاف سٹرگل ہے پئی عدلیہ دی بحالی واسطے انصاف دی بحالی واسطے ایتھوں دے لوگاں دی ایک بڑی طویل جدوجہد ہے پئی تے لہذا ہوئی گل تے ایو یقین رکھیندے ہن کہ پیپلز پارٹی دے آون نال اور پیپلز پارٹی دے جڑے وعدے ان پہ ان دی بالآخر کوئی ایک عملی شکل نکل سی لیکن ای صورتحال دے بعد لوگاں وچ بڑی ایک مایوسی پیدا تھئی کہ اگر ویویں آئینی ترمیمی بل وچ وزیر اعظم سرائیکی صوبے دے قیام کو شامل نہیں کر سکے تے آون والے وقت حکومت کول اتنا ٹائم کہنی کہ روز ترمیما گہنادی پھرے اور پھر اندے وچ جڑا ہے نا صوبے کو شامل کرے لہذا پیپلز پارٹی صرف نے تے سیاست کریں دی پئی ہے اور نہ کہ او سرائیکی صوبے دے قیام واسطے کچھ سنجیدہ ہے پئی تے ندیم شاہ تو پہلے جی میں تساں رسایا ہی کہ سرائیکی قوم پرستاں پہلے بھی اساں گال کیتی ہے کہ انہاں نے آکھے کہ اساں تحریک چلے سوں سرائیکی صوبے دے قیام دے واسطے تا ہن کیا رد عمل نظر آندا پے اوتھا دیکھو اندے وچ میں اندے وچ بنیادی گال ہے پئی کہ کچھ عرصہ پہلے خواجہ غلام فرید صاحب موجود ہیں انہوں نے دوجے جڑے سرائیکی قوم پرستن انہوں نے ایک طویل ایک دھرنا دتا ستلوج کے اتنے جو تقریباً کوئی 8 گھنٹے واسطے انہوں نے پل اور رستے مکمل طور پہ بلاک کر لیتے ہیں اور سندھ اور پنجاب دی ٹریفک بھی بند تھی گئی ہے انہوں دا مطلب جڑا ایک رد عمل سامنے آنا پہ وہ یہ آدھے پہ کہ ہن وال فیصلہ سڑکاں دے اتنے تھی سی کہ سرائیکی صوبہ کون بنے سی کیونکہ پیپلز پارٹی نے ویمی ترمیمی بل وچ سرائیکی صوبے کو شامل نہ کر کے بالکل کو نظر انداز کیتے اور جڑے اپنی تمام کمٹمنٹس اور جڑے وعدے ان پہ وہ بالکل انہوں دی کوئی عملی شکل نظر نہیں آندی پئی جی ندیم شاہ جی میں تو انل موجود ہیں تو سہینا دنال گال بھی کرے سو کہ ہون انہوں دا کیا لاہے ملے نیکسٹ جی ایسا انہوں نے گال کرے سو ساڑھ نال سرائیکستان قومی اتحاد دے چیئرمین خواجہ غلام فرید کوریجا صاحب موجود ہیں پہ ایسا انہوں نے لیے والے نہ کیونکہ خواجہ صاحب یہ دسو کہ پیپلز پارٹی جڑا ویمی ترمیمی بل کے نائی ہے وہ لے وے سرائیکی صوبے دا انہیں کوئی نہیں اور تو سا کیا ہوں دے دے پہ ہو کہ اگو تے تواری کیا حکمت عملی ہو سی ہی والے دیکھو سی پیپلز پارٹی نے سرائیکی صوبے واسطے جڑا ویمی ترمیمی
شامل نہ کر کے بہت بڑی زیادتی کیتی ہے۔ پہلے ایسا کو 18ویں ترمیم میں جڑے پختونخوا پردہ پہ اونلے رد کیتا گئے، 19ویں ترمیم میں رد کیتا گئے، 20ویں ترمیم میں شور کیتا گئے کہ بھئی سرائیکی صوبے دا بل پیش نہ پے اور اندے وچ 23 حضرات مشتمل سرائیکستان بنائے ہوئے سی، لیکن اندے وچ ایسا کو بڑا افسوس ہے کہ بطور سرائیکی صوبے دے ایشو کو بطور کارڈ استعمال کیتا وینا پے، جی ہن گیلانی صاحب زرداری صاحب دا دفاع کرن دے پن تے اگر ایویں سرائیکی قوم دا دفاع کرن ہا تے اج سرائیکی قوم جڑا ہے گیلانی صاحب دے دفاع واسطے کھڑی ہو ویا۔ اج 20ویں ترمیم دے بعد جڑا ہے اے ہن سارے امید ہاں پیپلز پارٹی کو جڑا امید ہاں جڑے لوگ ہمدردی رکھے دے ہاں کہ شاید جڑا ہے اے چھکا مار دے سی جڑا ہے یا جڑا ہے ان وچ میچ وچ واپس آوے سی تے ہن سب کوئی امید کوئی نہیں اور اساں جڑا ہے پروٹیسٹ دا سلسلہ وال شروع کرنے پیوں اور اساں ستلوج بند کیتا ہا پنج دن بند کیتا ہا وال ہن سڑکیں تے احتجاج بھی کرے سوں اور اساں اپنی قومی حقوق اور شناخت واسطے اپنی جدو جہد جاری رکھے سوں۔ اے 7 کروڑ سرائیکین حق ہے، جمہوری حق ہے، اگر پیپلز پارٹی جمہوریت تے یقین رکھیں دیئے تو وہ سرائیکین نے جمہوری حقوق کے کیوں رکاوٹ ہے اور وال اے پیچھے جرائی نے جمہوریت پسند نہ رہا ہے وہ ترک کر دے۔ اور تسا کیا سمجھ دیو کہ اے جڑا 20ویں ترمیمی بل ہے سرائیکی صوبے کو بھی نظر انداز کیتا گئے تے اتھا واحد پورے پاکستان ہے سرائیکی علاقہ ہے جتھو سب تو زیادہ وزیر اعظم کو ایک حمایت ملی ہے ان دے توہین عدالت دے کیس وچ، ان دے بعد ان دی کیا شکل بڑ سی، اتھو لوگوں نے کیا رد عمل؟ دیکھو سہی جڑا دے پہن کے بھائی ایک ایشو آ کے بھائی ایک پنجاب دے بالا دس کو تان جڑا ہے او سرائیکی وزیر اعظم کو ہٹا تے جڑا ہے پنجاب دے جڑا ہے ایک حکمران کو گھن تے آون چاہندن، اج اے ہن 20ویں ترمیم وچ جڑا ہے سرائیکی صوبے کو نظر انداز کرتے جڑا سرائیکی کارڈ یا ایج جڑا ملدا پیا جڑا پیپلز پارٹی کو یا گیلانی صاحب کو تو ان دی جرائے حمایت جرائے ہن بالکل ختم تھی گئی ہے اور انہیں کوئی کفارہ جرائے نہیں ادا کیتا، ہن انہیں دی آخری وکٹ جڑی ہے ڈھاون والی ہے، ان دے بعد وہ میچ تو جرائے لوز کر بس۔ اچھا تسا یہ سمجھدے ہو کہ موجودہ حکومت کو جڑی ہے سب کو بڑی سپورٹ پنجاب وچ تو سرائیکی علاقے تو ہوئی پئی، ایندا اگو تے کیا بن سی، دوجا ان دے بعد آون والے وقت وچ جڑا ہے نا ایتھے سرائیکی صوبے دے قیام دے حوالے نال تہاڈی کیا حکمت عملی ہو؟ پیپلز پارٹی تے اپنے سویٹ پیریڈ کو گزار دتے اور ان وچ بہت سارا عینی ترامیم کیتن، پختون خوا بڑا ہے آغاز ہے کہ بلوچستان بیلے چھوٹے وڈے بڑا عینی ترمیم انہیں پیش کیتے، ان وچ بلدیاتی سیٹ اپ کو کیتے، لیکن 7 کروڑ سرائیکی دا بل تو پیش نہیں کر سکے اپنے دور وچ، اور ایک تحریک ہے ایک انقلاب دا نام ہے سرائیکی وسے میں ثقافتی انقلاب دی جری بالا بال گش چرا جاری ہے اور اسا حکمرانے کو ادوں اور آون والے حکمرانے کو ادوں کہ بھائی اگر پاکستان دا استحکام چاہندو تو وال سرائیکی صوبہ بڑھاؤ، تو سم بلوچستان دی جری صورت حال دے دیکھڑو یا جرا سکوت ڈھاکہ دے جرے حالات ہن او صرف پنجاب دی بالادستی ہے، اور جب تک پنجاب دی بالادستی دا خاتمہ نہیں تھیندا پاکستان وچ استحکام ممکن نہیں اور نہ جمہوریت استحکام تھی سکدی ہے نہ پاکستان دے نظام حکومت چل سکدے۔ وزیر اعظم صاحب نے کوٹ مٹھن شریف دے پل دے حوالے نال ہی گال کیتے، او اے کہ تو سرائیکی علاقے دے لوکاں نال سب کول وڈا مسئلہ ہے دریا پار کرن دے حوالے نال، ان دے وچ وی کوئی پیش رفت ہے؟ دیکھو سی پل دا وعدہ 1.5 سال تو تھیا لیکن او وعدے تے تھڑے پن اور ایویں وعدے سلسلہ ساڈے نال جاری ہے، اور خواجہ صاحب دا اس آون والا 28-29 یکم تو اور اون دے ثقافتی پروگرام تے پابندی، اور دیکھو نا کہ ہن اتنا وڈی زیادتی ہے کہ جمہوری پاکستان ہے، اتھا سوئی اچ میلے تھیندے پن، چترال اچ میلے تھیندے پن، پٹون خاص تھیندے پن، خواجہ صاحب دے اس تے تے مارشل لگا ہویا ہے تے اون دے ثقافتی پروگرام پابندی ہے، اور پل دا مسئلہ وی جڑا پینڈنگ ہے حالی تک جڑا شروع نہیں تھیا۔ شکریہ رانا ذیشان صاحب، تسا ڈویژن دے وچ اتھا انچارج ہو تے تسا دساو کہ ای حوالے نال جڑے آون والے ٹائم ہے جڑا ایک پیپلز پارٹی دے طرفو ای قسم دا رویہ ہے، تو ملتان ڈویژن نے کیا حکمت عملی ان دے واسطے کرے سو، کوئی جلد سے ریل یا ای حوالے نال کوئی کارنر میٹنگز کوئی ان دے بارے کوئی پلان کی؟ جی اسیں بالکل جڑی اسا ساڈی طرفو پیپلز پارٹی نے 7 کروڑ عوام کو دھوکے چ رکھا ہویا ہے، ان کا ویویں ترمیمی بل جڑا پیش تھے انہوں کا جڑا اصلی چہرہ آئی وہ کھل کے سامنے آ چکے، ہن 7 کروڑ عوام خاص طور پہ سارا جڑا اپنا ملتان ڈویژن یا جتنے بھی ضلع ہیں پیپلز پارٹی کو اسا بالکل ریجیکٹ کرے سوں، اسا انہاں کو اجازت نہیں سڈے سکدے کہ ساری عوام نال کھیڈن ساری دھرتی نال کھیڈن، میں کو دا ہن ایک جڑے جلسے ہیں چے سڈے نے ہن کہ اسا سرائیکی صوبہ بنے سو دے جلسے پنڈال بھرے نے ہن، ہن میں دیکھ سا انہاں دے جلسے ہیں چے انہاں دے پنڈال ہیں کیویں لوگ آنے دے انہاں دے کیویں نعرے لینن، ساری 7 کروڑ عوام ماں دھرتی انہاں کو بالکل معاف کہنا کرے سی، انہاں کول چانس ہے اے مقبول تھیندے پین سرائیکی کارڈ دی وجہ کینو سرائیکی ایشو دی وجہ کینو، لیکن ہن انہاں دی مقبولیت بالکل اے تاریخ وچ اوے نہ گھندے پین سارے واسطے ہٹلر بڑے ہیں جویں تاریخ ہٹلر کو یاد کریندی اے، اسا انہاں کو ہٹلر دے طریقے نال یاد کرے سو، اسا ہن آمن والے الیکشن وچ انہاں کو پتہ لگ وے سی کہ عوام کیا چاہندی اے، اسا اپنی شناخت
असा अपनी धरती असा अपना सूबा कहीं भी सूरत नहीं असा पीछा हट सकते दे हुण आवाम को भी समझ बनना चाहिए है ये जेडे मौजूदा हुक्मरान हैं इना साडा फैसला नहीं करना इना सा को हकूक गिन के नहीं देवणे ये सिर्फ इक्तदार दे भुखे हैं ये सिर्फ पावर पॉलिटिक्स दे भुखे हैं अगर तू अपना सूबा बनावना चाहते वे अगर तू अपने हकूक गिनना चाहते वे तो आप मैदान च आना पौसी आप जदोजहद करना पौसी इन्हों को बिल्कुल रिजेक्ट करना पौसी। बहुत बहुत शुक्रिया जी नासरा है तुसा डेदे पे आवे जड़ा एक रद्दे अमल वीवी तरमीम दे हवाले नाल इत्था सराइकी इलाके वे और खास तौर ते वजीर आजम जेको आखा वंदे के वजीर आजम दा शहर है पिया उत्था एक जड़ा इन्ना दा एक वीवी तरमीमी आयनी बिल दा कारनामा है पिया उन्हें ते की किस्म दा रद्दे अमल आंदा पिया। अच्छा नदीम शाह ए दसो कि ए सराइकी कौम प्रस जमात जड़े हैं दरिया सतलुज ते धरना भी देंदन हेडपजना ते भी धरना देंदन उत्थां जड़े है मतलब है कि सारी ये प्लानिंग थींदी है क्या इन्हां दे प्लान च ए